نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة۔ حضرات دی وقار اللہ رب العزت نے قرآن پاک دی اس آیات مبارکہ دے اندر زبان دے متعلق کچھ ارشاد فرمایا ہے کہ بندے نو زبان دا استعمال اچھے طریقے نال کرنا چاہیے۔ کس طرح دا استعمال ہونا چاہیے زبان دا؟ آئیے حضرات جی وقار اللہ رب العزت نے قرآن پاک اندر زبان دے متعلق جو سانو خبردار کیتا ہے ان دے تو آغاہ کراں۔ آئیے حضرات جی وقار غور کیجئے، توجہ کیجئے۔ میری دعا ہے کہ میں جو بیان کراں اللہ رب العزت میرے سمے سانو ان دے سارے نو ان دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری ارتساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام وی درود محبت نل پنت ادب نل پنت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ فَلَاقْتَحَمَ الْعَقَبَةَ وَمَا أدراك ما العقبة۔ اللہ اکبر اللہ۔ میری آقا فرماتے نے سنو کائنات دے لوگوں تے دنیا بالیو، کوئی بندہ اپنی زبان دے نال بڑے اچھے کلمات کہیں دے، اپنی زبان دا بڑا اچھا استعمال کر دے۔ نبی پاک فرماتے نے زبان دا اچھا استعمال کر دیا وہ بندہ رب دی جنت دے بالکل قریب چلا جاندے، اللہ دی جنت دے بالکل نزدیک چلا جاندے۔ اور میری آقا فرماتے نے وہ کوئی بندہ پھر اپنی زبان جو کوئی انج دا جملہ بول دے جیرا جملہ کائنات دے رب نو پسند کوئی نہیں، میری آقا فرماتے نے اس بندے نو کائنات دا رب جنت کولو چک کے تے اپنی جہنم دے قریب کر دیندے۔ اور میری آقا فرماتے نے ایک بندہ اپنی زبان دے نال بڑے گناہ کر دے، اپنی زبان دا گندا استعمال کر دے، اور اپنی زبان دا گندا استعمال کردیاں او بندہ رب دی جہنم دے بالکل قریب چلا جاندے۔ اور میری آقا فرماتے نے او کوئی بندہ پھر اپنی زبان دے نال کوئی انج دا نیک جملہ بول دے جنہ کائنات تے رب نو راضی کرن والا جملہ ہے، میری آقا فرماتے نے اللہ اس بندے نو جہنم دے کولو چک کر کے تے اپنی جنت دے قریب کر دیندے نے۔ اللہ اکبر اللہ۔ پتہ لگا زبان دا استعمال بندے نو جہنم دا سبب بھی بنا سکدا ہے، زبان دا استعمال جے رہے زبان دا استعمال جنت دا سبب بھی بن سکدا ہے تے جہنم دا سبب بھی بن سکدا ہے۔ اس واسطے اپنی زبان نو اپنے کنٹرول اندر رکھیا کرو نا، اپنی زبان دا استعمال چنگا کر لے۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر دی زندگی دے سنت دے مطابق چلن والا بن جاؤ۔ اللہ اکبر اللہ۔ یہ کوئی تے جانتیاں پیغام دینا چاہنا ہوئے۔ اللہ اکبر اللہ۔ میں قربان جاواں کہ سنت دا ثمر تینوں اور روزے جزا ملے گا، سنت دا ثمر تینوں
اور روز جزا ملے گا او مدنی دی پیروی کر میرے آقا دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں اور روز جزا ملے گا اور 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا انج ملن گے 17 بنان والے اقصا انج ملن گے 17 بنان والے پر مدنی براق والا مدنی براق والا تینوں اگے خلا ملے گا سنت دا ثمر تینوں اور روز جزا ملے گا آئیے حضرات تیزی وقار اپنی زبان دا استعمال اچھا کیجئے کل قیامت دے دن اسے زبان دی وجہ تو بندہ جنت دا سبب بن سکتا ہے اسے زبان دی وجہ تو بندہ جہنم دا بھی سبب بن سکتا ہے اللہ سانو اپنی زبان دی حفاظت کرم دی توفیق عطا فرمائے